اے لاخا، او تلیر باتھ روم وڑ گیا۔ ایہنے ہن گھنٹہ باہر نہیں آونا۔ میں کدا کھرچ کھرچ تے میں ایتھے مریا کھڑوتا۔ اودوں مینوں تریہہ لگی کھڑی تے مینوں پیشاب وی ستائی کھڑوتا ہے۔ میں مڑ پانی دا گھٹ پی لینا۔ نہیں، پانی نہ پیواں، نہیں تے پیشاب ہور ستاسی۔ ایویں چل مگے۔ ایتھے نہ کر لواں، نہیں، برا لگسی۔ کی ای؟ او کو صبر کر لے۔ او صبر نہیں ہوندا تیرے توں؟ اوئے ہے کتھے؟ آ تھلے پیا۔ لکھ لعنت تے، پیا بھونک۔ او میریاں ناڑاں پاڑدیاں پیاں، پیشاب کروں ہاں۔ اوئے۔ او صبر کر لے۔ او دونے رل تے کر لئیے۔ او نہیں۔ او نہیں۔ او نہیں اوئے۔ او نہیں اوئے۔ او نہیں اوئے۔ او میں مر گیا۔ او صبر کر۔ اوئے حال اے اوئے۔ اوئے بگلے دے بچے نے اگوں ٹھڈا مار دتا سر دے وچ۔ آ جا باہر اوئے۔ اوئے میں مصیبت تے چڑھ گیا، اوئے میں عذاب تے چڑھ گیا اے۔ وے ایہہ کی ہے؟ ایہہ کی ہے؟ او تیرا سوہرا باتھ روم وڑیا کھڑوتا اے۔ مینوں لگدا وچ پانی وی کونی، بو ماری کھڑوتا تے باہر نہیں پیا آندا، میں سولی تے چڑھیا کھڑا۔ وے ناس پٹیا، تے کسے فصلاں چ چلا جا کہ ایتھے ہی بو ماردے جے؟ اوئے فصلاں جاون جوگا ٹائم ہی نہیں ہے، ٹریا ہی نہیں پیا جاندا، قدم ہی نہیں پٹیا پیا جاندا۔ وے چاچا سوہرا۔ ہاں۔ کلمی آ۔ آ صبر کر لے۔ لے کی صبر کر لے، بھاویں میرا بندہ پھڑک کے مر جاوے۔ میں اندر بسترا لائی بیٹھا۔ کر۔ مینوں تاں انج ہی لگ رہیا ہیگا کہ جیویں توں بسترا لا کے بہہ گیا ہیگا۔ آ باہر آ جا، کسے زرافے دے بچے آ۔ اتنی دیر اندر لا تے آ گیا، کی اندر فلم ویہندا رہیا؟ اے لے، آ جیہڑا پانی گھٹ ہا، او وٹی گیا، ہن توں جا ہی نہیں سکدا۔ او آ لے، میں مر گیا۔ پانی لے آ بیگم، پانی لے آ۔ میں پانی۔ پانی لے آ۔ پانی لے آ۔ وے میں موٹر چلا دینی آں۔ اوئے اوئے، روڑی کیوں نہیں یار بڑا؟ پانی کو نہیں، اکو لوٹا گندا تیرے جوگا بچایا، توں ویٹ سکدا۔ چلو چڑھنا مصیبت تے پانی بھیجی۔ میں موٹر چلا دینی آں، کھاپڑے۔ او گندی نسل دیا، دال کھادی آ، بیٹھا نہیں پیا جاندا۔ پکائی تیری سمان دال ہی، دال ہی کھاونی، ہور مرغا کھاونا؟ اوئے اج توں بعد دال نہ پکاویں جٹا۔ اے لے، اے لے، اے لے، اے لے، نا سیاپا پے گیا۔ آ رچھ دا بچہ مر گیا، درکونے۔ او صبر کر جا، کی آئی؟ میں وچ جا تے میوے کھاندا پیا یا کڑاہی گوشت کھاندا پیا؟ پانی کونی آئی۔ او مگروں نا، میں پانی دھوتی ہے نہیں۔ پانی توں بغیر والا جانور ہے۔ او دو وٹے لئی جاویں۔ اوئے وٹے کوئی نہیں، دو تھاپیاں چا لویں۔ اتوں کو وٹواں نکل لڑ جاسی۔ بہرحال ایندے نال تے چنگا سو جیہڑا توں گند ماریا ہے۔ گھر بنائی بیٹھے تے ٹینکی نہیں بھر سکدے نے؟ چاچا، ٹینکی بھرنی آ، پر ٹینکی جیہڑی ہیگی آ ساڈی لیک ہیگی اے۔ میرا تے تنے جنے ایہو ہی مشورہ منو، او پیلیاں چ چلے جاؤ تے کسے بنے تے گھیسی کر لو۔ ہن چلن دے گھیسی۔ بیگم، گھیسی؟ فیر باہر جان دی تے لوڑ کوئی نہیں مینوں لگدا۔ دھر، دھر، دھر۔ میرے سر تے او کم کروں چوالا۔ جا۔ او جا، آ گیا واش روم، جا، مینوں جاون دے۔ نہ، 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 نہ۔ ہن واش روم بند۔ اتھوں کوئی نہیں لنگھ سکدا۔ جیہڑا لنگھے گا، اونوں میں نہیں لنگھن دیون لگا۔ اوئے ابا، مٹی کھاندا ایں، وچ ملپ پئے پئے نوں۔ ہک تک توں آ گیا ہونا۔ او میری گل سن، توں ایتھے گلاں کردا پیا ایں، ہاں۔ چبڑاں ماردا پیا ایں، تے ذرا اوہدے نگاہ مار کھاں۔ آؤ کون ہے نی؟ ہن لگا ہی پتہ، ہن جاؤ، اگاں جاؤ، اگاں جاؤ ہن۔ اے شکر اے، نہ اے آمدی تے نہ میری جان انہاں چھڈنی اے۔ ہن سکون تے انتظام، بھاویں 100 تے وچ گھیسیاں کر۔ آ جا، آ جا بیگم، ٹور اے شہر، لیٹ پئی ہوندی ہے۔ ہاں، ہاں، چل۔ کدے چلے جے؟ میں جدوں تہانوں ویہنا نا دوواں جیاں نوں، میرا دل پاٹ جاندا جے۔ چلا، تینوں وی نال لے چلاں، تروپے لوائی اوساں، جا۔ شہر جاواں اسی کپڑے لوݨ۔ وڈا بھرا ایویں سوانی دے بغیر لگا پھردا اے، چھوٹا سوانی لائی پھردا اے۔ سیاݨے دیاں چوݨاں نے، منہ نہ چنگا ہووے تے گل چنگی کر لینی چاہیدی۔ تینوں میں شروع توں آہنی آں، مینوں نہیں پسند ہیگا۔ کی نہیں تینوں پسند؟ آ میرا جیٹھ۔ ہلائی گل کیتی کر، پوری دسی کر، کیوں مینوں مڑ شک جیہا پے جاندا ایویں۔ تے مینوں وی کوئی لا کے دے دیو نا۔ وے میرا بھرا، میری سن لے کن کھول کے گل۔ کمائی کرسیں تے تیری شادی کرساں نا۔ شادی ایویں نہیں ہو جاندی، 4-5 لکھ روپیہ لگدا اے۔ تے نالے توں دھیاناں دے کے راضی نہیں اے، شادی تیری کتھوں کروانی اے؟ او ڈڈ کے میرے متھے وجدی پئی اے نا، چل شہر پیدل، میرے سکوٹر نوں ہتھ نہ لاویا جے۔ او میری گل سن چن، آ میرے وڈے بھرا، او توں سانوں سکوٹر دیسیں، ہو سکدا اے میں شہروں جا کے تیرے واسطے کھرے رشتہ لبھی آواں۔ ہاں، ہاں، صحیح کہندا پیا۔ جے انج کرو فیر، جے ایہہ گل اے نا، تے میں تینوں 500 پٹرول دا دینا، تے 500 تینوں کیلیاں جوگا دینا۔ جدے جاؤ گے رشتہ منگن، اوہناں جوگے کیلے لئی جاویں۔ او باؤ مڑ دے، اوہناں آکھیا جو بھئی کڈھے کوئی نہیں ایہنے۔ اے لے بھرا، اے لے۔ دیو جی، دیو۔ ہاں، اوہناں دی بڈھڑی اے، اوہندے کولوں ہور شے کھادی نہیں جاندی، کیلے شوق نال کھاندی اے۔ آ جا وے، نکل آ۔ او کھلو جا، میری گل سن۔ میں تینوں کو 100 روپے رکھیاں وا۔ چار درجناں لئی جاویں کیلے۔ ہاں، ہاں، بتھیرے آ جانے، توں اندر آرام کر۔ ایویں بلا وجہ کیوں کھپنا وے؟ آ جا۔ سکوٹر میرا پنچر نہ کریا اے۔ چل چنگا، چنگا۔ جاؤ۔ او لے میاں ککی، تیری سوانی رس گئی آئی، میں تینوں لیا دتی ہور۔ اے کتا جیہا بندہ اے، مڑ توں مینوں لے آندا، مڑ مینوں مارسی کٹسی۔ آ ویکھ لے، آہدی زبان تے جھلدی اے، زبان نہ مارے تے فیر کیوں جھلے؟ ایہہ سن کے حرکت کیتی نا، میں لتاں بھن دیساں۔ میریاں لتاں بھنیں، اینوں نہ سمجھاویں۔ اوئے ہن ایتھے آ تے اماں رولا پائی کھلوتی بوہے تے، ماما کی ہو گیا ای، کیوں لڑدے پئے نیں؟ او میرے ابے کول غلطی ہو گئی اے، تے اینوں معاف چا کرو۔ آ میں مہیں چو لے آیا، سیویاں بنا اماں، میرے مامے نوں وی کھوا تے توں وی کھا تے سانوں وی کھواؤ۔ آ کیا رولا پائی کھڑے نیں لڑائی؟ اوئے اندر لٹرین اے، تہاڈیاں آوازاں آندیاں پئیاں۔ تیرے چمدا پیا، مینوں بھلے اوہناں نال مک لون دے۔ وے جگا میرا پترو، ہک میری نونہہ دا منہ مار گئے، ہک تیرا منہ مار گئے۔ میں تہاڈے منہ نوں آ گئی ہاں۔ جو کار اس میرے نال کیتی نا، میرا دل کردا تنے طلاقاں لے لیندی آں تے پیکے بوہے بیٹھی رہندی۔ ابا، کیہڑی ایسی حرکت کر لئی جے میری ماں دل چ چائی پھردی؟ پتر، کھیر پکائی سی، وچ پڑی پائی سی، جیہدی وجہ توں آپاں لیٹرین آ رہے ہاں تے جا رہے ہاں، آ رہے ہاں تے جا رہے ہاں۔ چنگا ہویا، او کھیر میں کوئی نہیں کھادی۔ ہاں، بچ گئی ایں توں۔ اسی تاں عذاب تے چڑھ گئے۔ میرے حصے دی جے توں ٹھوس گیا سی۔ اوئے ہوئے، تے میں وی اک سولی چڑھیا پھرنا۔ ابا، آ تاں ہو گئی خوشی جیہڑی میری ماں آ گئی۔ آ ایدوں وگیا ہوندا ای بو دی گلی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ او دو لویاں۔ اگیرے ہو جا، اگیرے ہو جا، سدھا ہو جا، سدھا۔ ہن سکون آیا۔ ہوئے ہوئے۔ کوئی نہیں۔ سکون آیا، لڑائی وی مک جاسی۔ اے جا بابا جا۔ کھلو جا۔ کھلو جا۔ اوئے ہوئے۔ ہن جا سکون آیا ای۔ اوئے ابا، مینوں تاں ایہہ پیا، اوئے اماں، مینوں تاں ایہہ پیا لگدا۔ السلام علیکم جی، السلام علیکم جی۔ انہاں دی سنو تسی، آپاں اندر چلیے۔ آ تسی سنو انہاں دی۔ بو نہ مر گیا۔ او جیہڑے بندے تیرا عطر سنگھیا اے، ساری زندگی ہوش اچ نہیں آ سکدا۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔